جے کر دین علم وچ ہوندا، تاں سر نیزے کیوں چڑھدے؟ 18,000 جو عالم آہا، اگے حسین دے مردے۔ ہو جے کر مندے بیعت رسولی، پانی کیوں بند کردے؟ ہو صادق دین تیناں دا باہو، صادق دین تیناں دا باہو، تے جیہڑے سر قربانیاں کردے۔ ہو قرآن اور حسین میں حرف چار چار ہیں۔ قرآن اور حسین میں حرف چار چار ہیں، دو نقطہ سے خالی، دو نقطہ دار ہیں۔ قرآن اور حسین میں نون ایک ہے، قرآن اور حسین کا مضمون ایک ہے۔ اے صادق دین تیناں دا باہو۔ اور میرے آقائے دو جہاں نے ارشاد فرمایا، قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، من مات علی حب آل محمد مات شہیدا۔ شعر پیش کر رہا ہوں۔ آ کہ دنیا حسن و جمال نال سجدی۔ واہ۔ یارو، دنیا حسن و جمال نال سجدی، بادشاہی رعب تے جلال نال سجدی، شاعری جدوں سجدی خیال نال سجدی، جیب رجے پجیاں دی مال نال سجدی، خوشی ہووے غمی ہووے نال نال سجدی، عاشقی حضور دے بلال نال سجدی۔ ناصر آسمان سوہنا تاریاں دے نال، زمین میرے آقا تیری آل نال سجدی۔ زمین میرے آقا تیری آل نال سجدی۔ تے بن آیو شاہ ثقلین سوہنیا، بن آیو شاہ ثقلین سوہنیا، ویکھ آئے رب تیرے نین سوہنیا، چنگیاں توں چنگی تیری لین سوہنیا، رب کولوں لے کے دیویں چین سوہنیا، تیرے لئی اٹھائے رب بین سوہنیا، سانوں وچ حشر دے وی یاد رکھ لئیں، جین تیرے حسن تے حسین سوہنیا۔ اے صادق دین تیناں دا باہو، تے جیہڑے سر قربانیاں کردے۔ ہو اور آخر میں مولائے کائنات اور آل اطہار کی بارگاہ میں ایک قطعہ پیش کر رہا ہوں، معزوز فرمائیں۔ آ کہ کسے گھر نوٹاں دی پھوار لگی ہوئی اے، کسے دے محلاں اتے تار لگی ہوئی اے، کسے دے ویکھو آبشار لگی ہوئی اے، کسے گھر ٹوڈی دی قطار لگی ہوئی اے، کسے دے پولیس چوکیدار لگی ہوئی اے، کسے گھر فوج پہرے دار لگی ہوئی اے، فیملی کسے دی تھانے دار لگی ہوئی اے، کسے گھر سی ڈی میرے یار لگی ہوئی اے۔ پر ناصر ہک علی دا اے گھر میرے بیلیا، غازیاں شہیداں دی قطار لگی ہوئی اے۔ ناصر ہک علی دا اے کر میرے بیلیا، غازیاں شہیداں دی قطار لگی ہوئی اے۔ جیہڑے سر قربانیاں کردے، ہو۔